السلام علیکم جی، کی حال چال اے؟ سارے ویر دوست ٹھیک ٹھاک نیں؟ صحت طبیعت جناب ٹھیک اے؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اج دا جی ساڈا جیہڑا موضوع اے، بڑا خوبصورت، بڑا اعلیٰ، کیونکہ اسی جس ملک دے وچ رہنے آں، جس ملک دے وچ اسی وسنے آں، ایہہ ملک بڑا خوبصورت تے بڑا پرامن ملک اے۔ اج دا دن جی بڑا یادگار دن اے، پاکستان دی جناب سالمیت دا دن اے۔ میری مراد 28 مئی 1998، یوم تکبیر، جس دن پاکستان نے دنیا نوں واضح پیغام دے دتا کہ پاکستان الحمدللہ ایٹمی طاقت بن گئی اے۔ تے اسی سلام پیش کرنے آں اپنے سائنسداناں نوں، اپنے انجینئراں نوں، جنہاں نے جناب صوبہ بلوچستان چاغی دے پہاڑاں دے وچ اج دے دن ایٹمی دھماکے کر کے تے دنیا واسطے جناب ٹلی وجا دتی کہ دنیا آلیو، پاکستان 56 اسلامی ملکاں دے وچوں سب توں پہلاں ایٹمی پاور بنن والا ملک اے تے دنیا دا ستواں ایٹمی طاقت رکھن والا جیہڑا ملک اے۔ جدوں 14 مئی 1998 دے وچ بھارت نے ایٹمی دھماکے کیتے تے اوس وقت جناب اٹل بہاری واجپائی، انڈیا دا جیہڑا وزیر اعظم سی، اوہدی جناب شکل ایس طریقے دی سی، بڑا جناب پھلاں دے ہار پائے، بڑے منہ دے اتے خوشیاں۔ تے جدوں 14 دناں بعد 28 مئی 1998 دے وچ پاکستان نے ایٹمی دھماکے کر کے دنیا دے اتے جناب اپنے ثابت ہون دی مہر لائی، تے اودوں اٹل بہاری واجپائی دی شکل کجھ ایس طریقے دی سی۔ تے جناب ایہدے وچ جیہڑا کلیدی کردار ادا کیتا اے پاکستان دے سابق وزیر اعظم ذوالفقار علی بھٹو صاحب، میاں محمد نواز شریف، گوہر ایوب، چوہدری شجاعت حسین اور دیگر جنے وی ساڈے مسلح افواج دے چیف آف آرمی سٹاف، ساڈے پاکستان دے پولیٹیکل وزیر اعظم اور دیگر قائدین جنہاں نے پاکستان نوں ناقابل تسخیر بنایا، ساڈا جناب اوہناں نوں سلام اے۔ تے الحمدللہ پاکستان دنیا دے نقشے دے اوپر اک ایس ویلے سپر پاور دی حیثیت نال نظر آ رہیا۔ تے اج دی ویڈیو ایس واسطے بنائی اے کہ اسی پاکستانی عوام نوں ایہہ پیغام دئیے کہ پاکستانی عوام جیہڑی اے اوہ ایس دن نوں یاد رکھے، ایس دن دی قدر و قیمت نوں جانے کہ جناب کنیاں مشکلاں دے وچ پے کے تے ملک جیہڑا اے نا اوہ حاصل کیتا گیا سی۔ فیر ایس ملک نوں جناب دن بہ دن جیہڑا اے نا ساڈے قائدین نے، ساڈی مسلح افواج نے ایہنوں مضبوط بنایا۔ تے جدوں پاکستان ایٹمی دھماکے کر رہیا سی، تے جدوں ایٹمی دھماکے ہوئے تے جناب ساڈے سائنسدان تے انجینئر اوس ویلے اوتھے موجود سن۔ تے جدوں جناب کامیاب تجربے ہو گئے تے اوتھے جناب نعرے لگ گئے، "پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، نعرۂ تکبیر، اللہ اکبر۔" ایہدے نعرے جناب فلک شگاف جیہڑے نیں نا، اوہ وجنے شروع ہو گئے۔ بڑی خوشی دی لہر جناب دوڑ گئی۔ تے فیر جناب ساڈے وزیر اعظم صاحب نے، اوہنے کہیا کہ میرے تے بڑا دباؤ اے، اوہدے باوجود انشاءاللہ میں ثابت قدم رہاں گا تے جناب اسی دھماکے ضرور کراں گے، پاکستان نوں ناقابل تسخیر ضرور بناواں گے۔ تے جناب اوسے اگلی رات امریکہ دے وزیر اعظم بل کلنٹن نے کہیا کہ پاکستان 19ویں صدی دی دہائی دے وچ جناب رہ رہیا تے غلطی کر رہیا تے 20ویں صدی واسطے جناب ایہنوں خمیازہ بھگتنا پینا۔ تے بل کلنٹن صاحب، ویکھ لو، پاکستان نے اگر ایٹمی دھماکے کیتے نیں تے ایٹمی دھماکیاں دی حفاظت کرنی وی جاندا اے۔ تے سانوں فخر اے اپنے اداریاں دے اوپر، اپنی افواج دے اوپر کہ ایہہ افواج جیہڑی اے، ایہہ جناب کوئی ایویں دی افواج نہیں۔ دنیا ایہناں کولوں ٹریننگ لیندی اے، دنیا ایہناں کول جناب ٹریننگ لے کے تے اپنے ملکاں دے وچ اپنی سرحداں دی حفاظت کردی اے۔ ساڈے کول ماڑی موٹی فوج نہیں، دنیا دی ٹاپ دی فورساں دے وچوں جناب ساڈی فوج اے، آرمی، نیوی تے بحری فوج جناب، ایہہ کوئی ایویں دی فوج نہیں۔ اللہ نے سانوں ہر طرح دے وسائل عطا کیتے نیں۔ تے اج دی جناب ویڈیو دے وچ تہانوں ایہہ دسنا ہے کہ اج دے دن جناب اسیں ایٹمی پاور بنے ساں۔ تے ایہدے نال ہی جی میری ویڈیو جیہڑی اوہ ہو گئی اے مکمل۔ تے ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں لائک کرنا نہیں بھلنا، کمنٹ کرنا نہیں بھلنا تے پیارا جیہا کمنٹ لکھنا اے، نعرۂ تکبیر، اللہ اکبر۔ تے اس توں علاوہ جی جیہڑے خوبصورت تہانوں کمنٹ لگن اوہ ضرور کرنے نیں تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں کر دیو سبسکرائب، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔